الحمدللہ رب العالمین سبحان اللہ والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سبحان اللہ والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وجد الحسن والحسین سبحان اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید الذین یؤمنون بالغیب صدق اللہ العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ کوئی زبان خاموش نہ رہے سارے رڑ کے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک سیدی یا حبیب سبحان الصلاۃ والسلام علیک یا اشرف الانبیاء والمرسلین وعلا آلک وصحابک جد الحسن والحسین سبحان اللہ عزیزان من احباب ذی وقار تہاڈی بارگاہ ناز دے وچ سورت بقرہ دی آیت کریمہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اس آیت دے حصے دے اتے کچھ گفتگو کرنی ہے دعا ہے اللہ سانو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے آمین اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرماوے تے مالک سن کے توانو اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرماوے عزیزان من سورت فاتحہ تو بعد سورت بقرہ دی ابتدا ہوندی سورت فاتحہ جنوں اسی الحمد شریف آنے ہاں قرآن دی ایک نایاب سورت ہے اس سورت کے بارے مفسر قرآن حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماندے کہ یہ ایسی با کمال سورت ہے کہ جدوں یہ سورت نازل ہوئی تے شیطان رنا آ یہ سورت فاتحہ جس وقت حضور دے سینہ اطہر تے اتری اس وقت شیطان رنا ارشاد فرماندے شیطان 3 مقامات تے رنا پہلا مقام جدوں ان دے گل دے وچ لعنت دا توق پایا گیا لعنت دا توق پا کے اللہ انہوں ارشاد فرمایا سورت بقرہ چ اللہ ارشاد فرمایا اہبطوا اتر جا نکل جا بس دفع ہو جا اس وقت شیطان رنا کہ مینوں بارگاہ رب ذوالجلال وچ کٹ دیتا گیا امام غزالی فرماتے ہیں دوجی باری شیطان اودو رنا جدوں تیرے میرے آقا دا ظہور ہویا ہے سبحان اللہ جدوں حضور دی آمد ہوئی اس وقت شیطان رنا تریجی باری امام غزالی فرماتے ہیں شیطان اودو رنا جدوں سورت فاتحہ نازل ہوئی سبحان اللہ ایسی با کمال سورت فاتحہ تے عزیزان من اللہ عز و جل نے سورت فاتحہ دے وچ طریقہ دسیا ہے طریقہ اس بات دا دسیا ہے کہ کس طرح کسے وڈے دی بارگاہ دے وچوں منگنا ہوندا ہے سبحان اللہ
کسے وڈے دی بارگاہ دے وچوں منگن دا طریقہ کیے اللہ اس صورت دے وچ واضح عزیزاں نے من دس چھڈیا۔ اللہ عز و جل نے ابتدائی آیتاں دے وچ ارشاد فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اللہ دسیا کہ جدوں بھی کسے وڈی ذات کو منگنا ہے نا پوند اس ذات دی تعریف کیتی جاوے، سبحان اللہ، پوند اس ذات دی تعریف کیتی جاوے، اس تو بعد اپنی عاجزی دا اظہار کیتا جاوے کہ میرے مالک میں بڑا گنہگار ہاں، ڈھیر گنہگار ہاں۔ ان دے تو بعد اپنا مدعا اپنی بات جیڑی بھی ان دی بارگاہ چ عرض کرنی ہے وہ پیش کیتی جاوے۔ یہ سارا طریقہ، یہ سارا پروٹوکول عزیزان من اللہ سورت فاتحہ وچ دس چھڈے۔ اساں کسے کولوں بھی منگنا ہوئے نا، کسے بڑے چودھری کولوں منگنا ہوئے تے ان دا بھی کوئی طریقہ کار ہوندا ہے، کوئی پروٹوکول ہوندا ہے۔ کسی ایم پی اے نال گل کرنی ہوئے، ایم این اے نال گل کرنی ہوئے تے اس دا سارے دا ایک پروٹوکول ہے، ایک نظام ہے کہ پوند ہوندے جڑے اوندے مشیر خاص ہون انہاں نوں ٹکرنا پوندا ہے، او مر ادب دے طریقے دسدا ہے۔ کسی پیر صاحب نوں ملن جانا ہوئے تو پیر صاحب آج کل یہ معاملات چلتے ہیں کہ پیر صاحب نے کسی نوں ملن جانا ہوئے تو پون 3-4 بندے انہوں دستے ہیں کہ پیر صاحب نے بھائی انہاں دی بارگاہ وچ ادب نال بمی، سکون نال گل کری، فلانی گل نہ کری، او جڑی ہے او پیر صاحب دے مزاج اتے ناگوار گزردی ہے، یہ گلاں تو نہیں کرنیاں تے جڑیاں گلاں کرنیاں نے او بھی دسیاں جاندیاں۔ عزیزان من اسی عام بندے نوں ٹکرنا ہوئے، ایم این اے ایم پی اے نوں ٹکرنا ہوئے تے اسی ایک پروٹوکول دے تحت ان دے کولوں کوئی شے منگنی ہوئے نا، پیر صاحب کولوں، ایم این اے کولوں، ایم پی اے کولوں، تے ایک پروٹوکول دے تحت جا کے اسی منگنے ہاں۔ تے جدوں عزیزان من ان دی بارگاہ دے وچ جا کے منگنا ہے، اس بارگاہ دا بھی تے کوئی نہ کوئی پروٹوکول ہے، سبحان اللہ، اس بارگاہ اقدس دا بھی کوئی نہ کوئی پروٹوکول تے ہے نا۔ جویں ایم پی اے ایم این اے دا پروٹوکول ان دے مشیر دستے نے نا، مشیر خاص اس دسیا کہ انج کر کے گل کریں، انج گفتگو کریں، اے گل نہ کریں، ناگوار گزر جاسی۔ وہ اپنا ایک پروٹوکول دس دینے، جڑے بندہ جڑا سوالی ہے جس پیر صاحب نو ملنا ہے ایک پروٹوکول انہوں دسیا جاتا ہے۔ اسی طرح جڑا ساریاں دا مالک ہے اس بھی اپنی بارگاہ چوں منگن دا پروٹوکول دسیا عزیزان۔ اس پروٹوکول سورت فاتحہ دے وچ دسیا۔ اللہ ارشاد فرمایا کہ جدوں بھی منگو ان دی بارگاہ دے وچوں، میری بارگاہ دے وچوں جدوں بھی تساں منگنا ہے پوند میں رب ذوالجلال دی تعریف کرنی ہے، تساں پوند تعریف کرو، اس تو بعد اپنی عاجزی دا اظہار کرو کہ آپ کو اللہ سنیا میں تیری ہی عبادت کرنا، ایاک نعبد و ایاک نستعین، تیرے کولوں ہی مدد طلب کرنا، میں ڈھیر گنہگار ہاں، ڈاڈا گنہگار ہاں۔ ان دے تو بعد جدوں یہ دو کام کر لو ان دے تو بعد تیسری باری جدوں آوے تیسرے مقام تے تسی میری بارگاہ دے وچ دعا کرو، تواڈے ہاتھ دعا دے بلند ہوسن دے، تسی منہ تے نہ پھر سو پاؤں تواڈا کام میں کر سکتا۔ سبحان اللہ، یہ اس ذات اپنی بارگاہ چوں منگن دا پروٹوکول عزیزان من دسیا۔ مر جڑی آیت کریمہ جڑی موضوع میں تانوں لے جاؤں گا، آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ الذین یؤمنون بالغیب، مومنہ دیاں صفتاں رب بیان کیتیاں سبحان اللہ، سورۃ بقرہ دی ابتدائی آیتاں دے وچ ماشاءاللہ، اللہ ارشاد فرماندا ہے اے او نے جڑے غیب تے ایمان لے۔ سبحان اللہ، یعنی سادہ لفظاں وچ میں دساں عزیزان من، اللہ آکھنا چاہتا ہے اے او نے جنہاں ان ڈٹھا سودا کیتا ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، الذین یؤمنون بالغیب، اے او نے جڑے بغیر ویکھے تو ایمان لے آئے۔ یعنی دوسرے لفظائیں سادے لفظائیں میں عرض کراں، اللہ پہ آندہ ہے اے او نے، مومن او ہے جس بغیر ویکھے ان ڈٹھا سودا کر لیا۔ ویک بکھا کے ہر کوئی مان جاندہ ہے، ویک بکھا کے ووٹ لگن والے بھی وہ بھی پوند کوئی نہ کوئی گل وکھاندے نے، کوئی نہ کوئی گل، کوئی سڑک بنا چڈی، کوئی بجلی لوا چڈی، انہاں پوند اپنا آپ وکھانا ہوندا ہے، موڑ انہاں نوں ووٹ دینا ہوندا ہے۔ لیکن اللہ فرماندا اے ایمان کامل دی نشانی نہیں کہ ویک وکھا کے سودا کیتا جاوے۔ اللہ فرمایا میری بارگاہ دے قریب او نے جنہاں انڈٹھے سودے کیتے ہیں۔ سبحان اللہ، میری گفتگو پہنچ رہی ہے سارے تکر عزیزان، ایک باری آخر تکر جتھے تکر اینڈ تے بیٹھو درویش میرا بیٹھو ہے یا محمد دی صدا بلند۔ اللہ ارشاد فرماتا ہے اے او نے میرے مومنین بندے، او بندے نے جنہاں انڈٹھے سودے کیتے۔
تے جنہ عزیزاں نے من انڈٹھا سودا کر لیا ہے نا ایک واری تقوی رکھ کے سر سٹ چھڈیا اون دی بارگاہ دے وچ انہاں نوں مڑنا اس جہان دے وچ کمی چھڈدا ہے تے نہ اس جہان دے وچ کمی. ملکہ زبیدہ انڈٹھا سودا کیتا. ملکہ زبیدہ عزیزاں نے من انڈٹھا سودا ویک وکا کے نہ سو کیتا. خلیفہ ہارون رشید دی زوجہ بہلول دانا دا واقعہ بڑا مشہور ہے تواڈی بارگاہ دے وچ پیش کراں. وہ بیٹھا ہویا نہر دے کنڈے تے عزیزاں نے من اس پیر وچ رکھیا ہویا تے اوتے ریت دے کوٹھے بنائی جاوے. ریت دے کوٹھے بنا کے تے او صدا پہ لاندا ہے آؤ بھائی جنت دے مکان لے. ہن عجیب کھیڈ فقیر دی کہ بناندا ریت دے کوٹھے پیا تے اعلان جنت دے مکاناں دا پیا. سبحان اللہ. یہ مطلب یہ ہے عزیزان من سوچنے والی بات ہے جڑے ایتھے محمد کردے نے جنت وچ بھی انہاں دی حکمرانی ہے. سبحان اللہ. وچ پیر رکھیا ہوا ہے اوتے جنت دے کوٹھے بنائے جاندا ہے جنت دے مکان تیار کیتی جاندا ہے. ملکہ زبیدہ اپنیاں سہیلیاں دے نالوں دا گزر ہو گیا. جویں ملکہ زبیدہ گزری بہلول صدا مڑ بلند کیتی اس کہا جی جنت دے مکان لے لو جنت دے کوٹھے لے لو. ملکہ زبیدہ پوچھیا جی ان دی قیمت کی ہے؟ اس کہا جی اے جڑا 9 لکھا ہار ہے ان دی قیمت. اس فٹافٹ ملکہ زبیدہ بہلول ال سٹیا 9 لکھا ہار اس ریت دا بک بھر کے ملکہ زبیدہ دی جھولی دے وچ کر چھڑے. سبحان اللہ. ملکہ زبیدہ او ریت دا بک لے کے گھر ٹر گئی. او عزیزاں نے من ہارون رشید پوچھیا کہ تو اے بک لے آئی ہے تے 9 لکھا ہار کی دے؟ او سکا جی یہ جڑا 9 لکھا ہار ہے او میں جنت دا مکان خرید لیا ہے. اے ریت جڑی جنت دا مکان ہے تے 9 لکھا ہار میں ان دی قیمت ادا کر چھڈی. اس وقت ہارون رشید پریشان ہویا. او سکیا توجہ ہے نا حضرات. سبحان اللہ. او سکیا ایڈا قیمتی ہار او دے چھڈے تے ریت لے آئی تے پیا نہیں جنت دا کوٹھا ہے. عجیب معاملہ ہے. اس آکھا نہیں یہ تو میریاں میں ہی جانا تینوں اس گل دا نہیں پتا یہ میرا تے بہلول دا راز. جدوں عزیزاں نے من ہارون رشید یہ گل کیتی بے تابی دے وچ بستر دے اوتے لمما پیا اکھ لگی تے ویندا کی ہے کہ جنت ہے تے ہر کوئی جڑا ہے وہ جنت دے وچ جڑا ہے وہ مچل رہا ہے پھر ٹر رہا ہے. اندر میں ٹریا جانا ہن اپنا خواب بیان کردا پیا. حکایات مولانا روم دے وچ اس گل نوں مولانا روم صاحب نقل کیتا. فرماندے نے وہ ٹردا جاندا ہے تے ویندا کی ہے کہ ایک مکان ہے اون دے اوتے لکھیا ہوا ہے البیت زبیدہ. سبحان اللہ. کہ زبیدہ دا گھر کی لکھیا ہوا ہے عزیزان من؟ البیت زبیدہ زبیدہ دا گھر. او ساکھیا یار میں جو مارا پھردا پیا تے اے تے اپنا ہی گھر ہے. زبیدہ میری بیوی یہ تے اپنا ہی گھر ہے مڑتے میرا اپنا ہی ہویا. فٹافٹ جامن لگا تے اگو بیلیاں کھلے مارے جڑے دربان کھڑے ہوئے ہیں باہر ان جڑیاں نہ چنگیاں پٹیاں. انہاں کہا تو ایدے کی لون آیا ہے؟ اس کہا جی میری بیوی دا گھر ہے. اس کہا اتھے تیرا کوئی حق دعویٰ نہیں چل نکلدا ہو. جویں ہی انہاں فرشتے چاہ کے انہوں بوئیں تے سٹیا ایدو بوئیں تے ڈٹھا تے ادو ان دی آنکھ کھول گئی. ٹریا آیا زبیدہ دی بارگاہ دے وچ آکھا زبیدہ میرے کول غلطی ہو گئی ہن مینوں بہلول کول لے جا میں بھی جنت دا کوٹھا لینا. سبحان اللہ. ملکہ زبیدہ تے ہارون رشید دوویں ٹر پے. جدوں بہلول دے کول آئے عزیزاں نے من آ کے بہلول جڑا ہے اس دی بارگاہ دے وچ ہارون رشید خلیفہ عرض کردا ہے وہ جی بہلول صاحب ایک کل بھی تسی مکان پہ بناندے ہو تے زبیدہ نوں بھی تساں دتا ہے اج مینوں بھی دیو مکان. ادوں عزیزاں نے من بہلول جڑا اس کہا تو ہی مکان لے لا. اس کہا جی ان دی قیمت کی ہے؟ اس کہا تیری ادھی بادشاہی. سبحان اللہ. واہ واہ. بہلول کہا تیری ادھی بادشاہی اس مکان دی قیمت ہے. ادوں تڑفیا اس کہا زبیدہ نو 9 لکھے ہار دے بدلے دے چھڑی مینوں ادھی بادشاہی میرے کول منگنا ہے. اس ادوں بہلول جواب دیتا اس کہا او سودا کیتا انڈٹھا تو ویکھ وکھا کے آیا کھڑا. او سودا کیتا انڈٹھا تے تو ویکھ وکھا کے آیا کھڑا ہے. یعنی عزیزان من اللہ بھی یہی گل منگدا ہے. اللہ ارشاد فرماندا ہے الذین یؤمنون بالغیب. مومنین او نے جنہ ویکھ وکھا کے سودا نہیں کیتا انہاں انڈٹھے سودے کیتے ہوئے. واہ واہ. ویکھ وکھا کے تے ہر کوئی سودا تے ویکھ وکھا کے جڑا سودا کیتا جاندا ہے ان دی قیمت بھی زیادہ دینی پوندی ہے. سبحان اللہ. ملکہ زبیدہ دے قصے تو یہ گل سمجھ آئی کہ جیڑا سودا ویکھ وکھا کے ہو جاوے نا ان دی قیمت بھی ڈاڈی دینی پوندی ہے بالی دینی پوندی ہے.
تے جیڑا انڈٹھا سودا کر کے سر نو سٹ کے آگ چھڈیا کہ تو ہی محمد ہے، تو ہی رسول ہے، تو ہی حبیب ہے، جدوں اے گل کر چھڈی سر نو جھکا کے اے آگ چھڈیا عزیزان نے من اون دے تو پیچھے تے گل رہ ہی کوئی نہیں گئی. رب بھی انہاں نو مومنین دا درجہ عطا فرماندا جیڑا انڈٹھا سودا کر. سبحان اللہ. اسی طرح عزیزان نے من اسی طرح انڈٹھے سودے ہوئے اس جہان دے وچ کائنات دے وچ. ابو بکر صدیق ویکھ لیا ہا اندے تو بعد سودا کیتا، حضرت عمر فاروق ویکھ لیا ہا اندے تو بعد سودا کیتا، عثمان غنی ویکھ لیا ہا اندے تو بعد سودا کیتا. پر یمن دے وچ کرن دی دھرتی دے اوپر ایک عاشق رہندا ہا اس انڈٹھے سودے کی. سبحان اللہ. یمن دے وچ کرن دی دھرتی تے او عاشق رہندا ہا جندا نام اویس عزیزان نے من اس انڈٹھے سودے کیتے. ہویا انڈٹھا سودا کیویں کہ کرن یمن دے وچ محمد عربی دا نام مشہور ہوندا گیا. محمد حال حضرت اویس کرنی تکیا کوئی نہیں، نام مشہور ہوندا گیا محمد عربی دی ذاتیت دسدا. چلدا چلدا نام حضرت اویس دے کناں دے وچ پیا، جویں کناں دے وچ نام پیا دل دے وچ ٹھنڈ پے گئی. اس آکھیا ای ہوئی تے مائی ہے. سبحان اللہ. آواز چلدا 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 نام حالے نام آیا ہے، حالے تکیا کوئی نہیں، سودا انڈٹھا پہ ہوندا ہے عزیزان من. حالے نام عزیزان من سنے ہیں صرف کناں دے وچ نام آیا محمد محمد محمد. آکھو کا سارے محمد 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 محمد. عزیزان من ایو نام انج چلدا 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 یمن دی دھرتی تے پہنچیا. یمن دی دھرتی دے وچوں کرن دی بستی وچ پہنچیا. کرن دی بستی دے وچوں ایک بڈھیا مائی آئی، اون دے گھر ایک بچہ ہا، اون دے کنے جدوں آواز پئی تے دل اوندا تڑپیا. اس آکھیا ای ہوئی تے مائی آئے. سبحان اللہ. او جنوں تسی سارے محمد آندے ہو ای ہوئی تے میرا یار. سبحان اللہ. ادو سینے دے وچ تڑپ پیدا ہوئی، عشق نے مچل ماری. حالے عزیزان من کھیڈن دی عمر آئی، حالے عمر جیڑی آئی حضرت اویس کرنی دی کھیڈن دی عمر آئی. تاں ہی تے امی حیدر شاہ صاحب لکھیا نا کہ عشق لگا سی کھیڈاں کھیڈ دی نو. او عشق لگا سی کھیڈاں کھیڈ دی نو، کھیڈاں کھیڈ دی بھول گئیاں تے مہندی لائی سی یار دی الفت وچ، زلفاں کھل دیاں تے کجل پایا سی یار دے ویکھنے نو، کجل پایا سی یار دے ویکھنے نو. ہنجو ڈل دیاں حیدر شاہ میاں ایتھے میں نہیں رلی، کہیں رل دیاں. حیدر شاہ میاں ایتھے میں نہیں رلی، کئی رول دیاں. عزیزان من جدو سینے دے وچ محمد مصطفیٰ دا عشق دھڑک ماردا ہے نا ادو ہی تے چاس ہوندی ہے زندگی دی. واہ واہ سبحان اللہ. چلے ادو ہی تے زندگی دا سواد ہوندا ہے، ادو ہی تے پتہ لگدا ہے کہ محبت کی ہے تے محمد کی ہے. سبحان اللہ. اوے ادو ہی تے ساریاں گلاں دے نتارے ہوندے نے. تے عشق منگدا کی ہے تواڈے کول؟ دسو عزیزان من، عشق منگدا کی ہے؟ عشق دا بڑا اصول کی ہے. عشق جدو کسے نال ہو جاندا ہے نا ہو جاندا ہے. محبت تے عشق دے وچ ہی ہوئی تے اصولی فرق ہے. سبحان اللہ. کیا بات. محبت تے عشق دے وچ ایک اصولی فرق تواڈی بارگاہ دے وچ پیش کراں. جدو کسے نال محبت ہو جاندی ہے نا محبت، ادو بندہ اوندا بھی خیال رکھدا ہے، بندہ اپنا بھی خیال رکھدا ہے. سبحان اللہ. کیا بات. جدو محبت ہو جاوے ادو بندہ کی کردا ہے؟ سارے بھلیائے اپنا بھی خیال رکھدا ہے تے اوندا بھی اپنے یار دا بھی خیال رکھدا ہے. لیکن جدو عشق ہو جاندا ہے نا، جدو عشق ہو جاندا ہے ادو بندہ اپنا خیال نہیں رکھدا، بندہ اون دے خیال رکھدا. سبحان اللہ. یہ عشق تے محبت دے وچ عزیزان نے من اصولی فرق ہے. تے مودت دا درجہ تے بلند کر ہے. مودت یہ ہے جیڑی پانی نو مچھلی دے نال ہو جاندی. جی میں مچھلی جیڑی ہے وہ پانی تو بغیر زندہ نہیں رہ سکتی، جن دے نال مودت ہوے بندہ ان دے تو بغیر بھی زندہ نہیں رہ سکتا. عزیزان من عشق دا ایک اصول ہے، عشق دا یہ بڑا اصول یہ ہے تواڈی بارگاہ وچ پیش کراں کہ عشق ہوندا ہے جڑا سارے تو سونا. عشق ہوندا ہی اون نال جڑا حسین ہوے، جڑا جمیل ہوے، جڑا ڈھیر ہی خوبصورت ہوے. تے اج دی تاریخ دے وچ آدم تو لے کے آج تائیں نظر مار کے ویکھ لو کوئی ہے سونا آمنہ دے لال جی عزیز. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. کوئی ہے آمنہ دے لال جی سونا تے لے او سامنے؟ کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر میرے لیے تھے جا نہیں.
کوئی یہ نام محمد دے وچ برکتاں نہیں، نام محمد دے وچ عظمتاں نہیں، صرف ایک باری یار دا نام لے لئیے دل نو سکون آ جاندا ہے، چین آ جاندا ہے، قرار پیدا ہو جاندہ ہے، دل دے وچ محمد عربی دا نام لیا عجیب عجیب پھڑک پیدا ہوندی ہے عزیزان من۔ تائیں تے کسی شاعر قلم اٹھایا ہے کہ اس لکھنا شروع کیتا ہے دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے۔ اور کوئی یعقوب سے پوچھے کہ یوسف مل گئے کیسے؟ سبحان اللہ، واہ واہ۔ کوئی یعقوب اور کوئی ہوئے تو جا کے پوچھے حضرت یعقوب کو کہ کمیں یوسف دا دیدار نصیب ہویا 40 سال پیچھے، 40 سال بعد حضرت یعقوب نو حضرت یوسف ملے عزیزان من، تے کمیں ملے کوئی پوچھے حضرت یوسف کو، لیکن شاعر ان کا جواب دیتا کوئی یعقوب سے پوچھے کہ یوسف مل گئے کیسے، یہ بچھڑوں کو ملاتا ہے محمد نام ایسا، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے۔ کوئی یعقوب سے پوچھے کہ یوسف مل گئے کیسے، یہ بچھڑوں کو ملاتا ہے محمد نام ایسا ہے، اور انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی، انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے۔ عزیزان من اسی حضور دی نسبت رکھن والے لوگ، اسی نسبتاں نال بڑا پیار کرن والے لوگ، نسبت دے نال اسی انس کرن والے لوگ عزیزان من۔ اے عزیزان من جیڑا حضور دے در دے نال وابستہ ہو جاوے، سرکار دی غلامی دا توق گل دے وچ پا لوے، سرکار دا نوکر بن جاوے، سرکار دا خادم بن جاوے، اسی کیوں دے بھی جوڑے چاون والے؟ سبحان اللہ۔ عزیزان من اللہ عز و جل دی ذات اقدس اور رب ذوالجلال وہ اتنا کرم فرماندا ہے اس بندے تے جیڑا محمد عربی دی محبت سینے دے وچ رکھے، ایسا کرم فرماندا ہے کہ وہ آندا ہے دنیا دے وچ بھی تینوں پروٹوکول دینا ہے، وہ بندہ جنہیں سینے سرکار دی محبت تھی، اللہ انہوں آندا ہے دنیا دے وچ بھی تینوں پروٹوکول نہ رکھ سا تے معاشر دے وچ بھی تینوں پروٹوکول دے سبحان اللہ۔ تیرے جیندیاں بھی تینوں پروٹوکول، تیرے مرن تو بعد بھی تیری مزار تے چادراں ہی چڑھ دیاں رکھ، سبحان اللہ۔ ایسا پروٹوکول اللہ عز و جل تے موڑ جیسا انڈٹھا سودا کیتا اویسے کرنی انہوں نے رب مقام کی دیتا، معاشر دا میدان لگا ہونا ہے، سارے صحابی ٹورے جاندے سارے اندر جنت دے وچ داخل ہوندے پے، ہن جنہاں انڈٹھے سودے کر لینے انہوں نے مقام کی حاصل ہوندے، سارے صحابی ٹورے جاندے، حضرت ابو بکر ٹر گئے، مولا علی مشکل کشا ٹر گئے، حضرت عمر فاروق ٹر گئے، حضرت عثمان غنی ٹر گئے، حضرت عبداللہ بن ابو عبیدہ بن جراح ٹر گئے، حضرت بلال حبشی ٹر گئے، عزیزان من سارے جنت دے وچ جاندے پے، حضرت اویس کرنی جدوں نکلن لگنا ہے نا، جاون لگنا ہے، اللہ صدا اللہ آواز دینی اویس تو رک جاؤ، سبحان اللہ، اویس تو کھلو۔ حضرت اویس سوچنا تے ہے، میرا تخیل آتا ہے حضرت اویس سوچنا تے ہے تیرے یار نال آج تئی محبت کیتی ہے، کوئی تیری نافرمانی نہیں کیتی، تیرے یار دا ایک ٹوٹا میں بتری کٹ چھڈی تے آج بھی مینوں ڈکنا ہے، معاملہ کیے ماجرا کیے، تیرے یار دے نال تے عشق کیتا ہے، محبت کیتی ہے، اللہ ارشاد فرمانا ہے اویس جیڑا تو انڈٹھا سودا کیتا نا، انڈٹھیاں بغیر ویکھیا میرے یار نال محبت کیتی آیا، اوندا تینوں انعام دیو۔ حضرت اویس آکھنا کی انعام دیو رب ذوالجلال؟ اللہ عز و جل ارشاد فرمانا ہے اویس ایتھے کھلو جا تے اے گنہگاراں دا مجمع ہے، انہاں انگل کردا جا تے جتھوں جتھوں تیری انگلی گئی تیرے نال ہی جنت دے وچ۔ سبحان اللہ، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، نعرہ تحقیق، حق جاریہ، نعرہ غوثیہ، یا غوث اعظم، لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک لبیک۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ عزیزان من اسی نسبتاں نو قائم رکھن والے لوگ ہاں، سرکار دی نسبت دے اوتے عمل کرن والے اسی لوگ ہاں،
سانو تے عزیزان من پتہ لگ جاوے نا کہ اے شے حضور دے نال منسلک کے آج بندے آندے نے محمد عربی ساڈے رنگے آن آج لوگ بڑا بڑا کلیجہ کر کے گل کر دیں کہ محمد عربی ساڈے رنگے آن وہ جھلیا تو تھوک سٹے تے بیماریاں پیدا ہون محمد تھوک سٹن تے کوڑے خو مٹھے ہو جاون سبحان اللہ تو تھوک سٹے تے بیماریاں ہر تھان تے لکھیا ہوندا یہاں تھوکنا منع ہے اے تو انسان تیری خباثت ہے پر محمد عربی جدوں تھوک سٹن تے کوڑے خو مٹھے ہو جاندے سبحان اللہ صحابی رسول آسم انہوں دا نام ہا انہوں نے 4 بیویاں ہاں ہر بیوی دی خواہش ہے ہوندی آئی کہ میں خشبو جڑی ہے عطر جڑا ہے وہ آسم تو چنگا لا کے رکھنا ہے صحابی رسول انہوں دا واقعہ بیان کرتا ہے ضیاء النبی دی جلد نمبر 5 صفحہ نمبر 154 تے پیر کرم شاہ اظہری رحمت اللہ تعالی علیہ سے نقل کیتا ارشاد فرماندے انہوں نے 4 بیویاں ہاں ہر بیوی دا دل ہوندا کہ آج عطر ایسا لاواں کہ آسم نالوں خشبو زیادہ ہوتی سبحان اللہ عزیزان من روز حضرت آسم دے کول دوجی بیوی دوسری بیوی جڑی آئی ایک جڑی اسے ارادہ کرنا کہ آج خشبو جڑی ہے زیادہ میرے کو ہونی دوجی یہ آکھنا تے لیکن جدو حضرت آسم گھر وچ بڑھنا نا داخل ہونا سارے بیویاں دی خشبوواں مدم ہو جانیاں حضرت آسم دی خشبو مڑ بھی بلند سبحان اللہ ان ایک باری ساریاں 4 جڑیاں نے وہ آ کے بہ گئیاں سامنے اپنے خامند نو با لیا تے پوچھدیاں نے اے ساڈے تاجدار سراں دے سردار اے گل تے دسو کہ اسی بھی خشبو عطر ون تو پونے نویں عطر لا کے رکھنیاں پر جیڑی تہاڈی خشبو ہے تسی گھر دے وچ داخل ہوندے ہو نا تہاڈی جیڑی خشبو ہے اون دا نظارہ ہی ہو رہے اون دا کمال ہی وکھرا ہے اے گل کی ہے ماجرا کی ہے کہ حضرت آسم فرماندے تسی جلیاں ہو گئیاں ہو اے گل میری نہیں گل محمد عربی دی ذات گل تے میری گل تے ہے ہی نا گل تے یار دی ہے گل تے سرکار دی ہے انہاں کہا جی دسو تے صحیح کیویں کر کے حضرت آسم فرماندے نے کہ ایک وقت آ کہ میرے پورے جسم دے اوتے پورے بدن دے اوتے جڑیاں نا پھنسیاں نکل آئیاں تے میں سرکار دی بارگاہ دے وچ جا کے شکایت کیتی میں سرکار دی بارگاہ جا کے عرض کیتی میں کہ سرکار ایک گل جڑی ہے نا میں تہاڈی بارگاہ وچ پیش کروں گا مینوں اے بیماری ہو گئی ہے پھنسیاں نکل آئیاں نے پھوڑے نکل آئے نے سرکار کوئی اندا حل کریے کوئی سبب لاویے حضور نے ارشاد فرمایا کہ اپنی قمیض اتار حضرت آسم فرماندے نے میں قمیض اتاری جی حضور نے ہاتھ مبارک انج لیا تے اتے پھوک ماری تے نال اپنی لعاب دہن مبارک حضور نے اپنا تھوک مبارک اتے رکھ کے ملیا تے مڑ حضرت آسم فرماندے نے کہ میرے کمر دے اتے میری کنڈ دے اتے پھیر چھڈیا او دے گیا ہے آج تائیں آسم دے جسم وچوں خوشبوواں ہی نکل سی سبحان اللہ اے عزیزان من اے حضرت حضور دے لعاب دی حکمت ہے لعاب دی دانائی عزیزان من تے مڑ جیڑا حسن حضور نو اللہ عز و جل ارشاد عطا فرما دیتا حسن ایسا با کمال حسین بنایا کہ سامنے جدو اپنے یار نو رکھیا نا اللہ نواز رومانی عشق رسول کریم ارشاد فرماتے ہیں جدو اپنے یار نو رب ذوالجلال سامنے رکھ لیا انج کر کے نور نو چمکا کے سامنے رکھیا تے نال عرض کیتی آکھن لگا سونیا تینوں میں بڑا ہی سونا بنایا ہے تیروں میں ڈھیر با کمال حسن عطا فرمایا انت عشقی و انا عشقا تو میرا عشق ہے تے میں تیرا عشق اللہ عز و جل نے ایسا حسن عطا فرمایا کہ حضرت حسان بن ثابت نعت گو شاعر حضور دے شاعر آن تے نعت بیان فرماندے آن تے حضرت حسان بن ثابت ایک شعر فرمایا ارشاد فرماندے خلقتا مبرہ من کلی عیب کان کا قد خلقتا کما تشاؤ سونیا اللہ تینو ہر عیب تو پاک پیدا کی سبحان اللہ سونیا اللہ تینو ہر عیب تو پاک پیدا کیتا ہے اے محبوب رب تینو انج پیدا کیتا ہے جی میں تیری مرضی آئی سبحان اللہ رب جنوں بھی بنایا رب دی مرضی نال ہی بنایا ہے رب نے اپنی مرضی نو مسلط کیتا ہے جنوں بھی بنایا جنوں بھی خلق کیتا سو کسے دا قد لمبا کسے دا قد چھوٹا کسے دی رنگت کیویں کسے دی رنگت کیویں جنوں بھی رب نے خلق کیتا ہے رب نے رب دی مرضی نال کیتا ہے لیکن جدو یار دی واری آئی نا اودوں سامنے با کے آندا ہے تیریاں زلفاں بناؤں کیویں دیاں بناواں سبحان اللہ تیرا مکھڑا بناؤں دسیں تے صحیح کیویں دا بناواں پوچھ کے یار کولو بنایا سو عزیزان نے مڑ وہ بھی محمد عربی دی ذات اقدس آئے وہ بھی بولے انہاں آکھیا جی مینوں بناؤں میں تے انج دا بناویں کہ عاشق کہیں مچل کے آکھن کیا خوب سجن دیاں اکھیاں نے جے بار سبحان اللہ آکھیا انج دا بناویں کہ عاشق مچل کے آکھن کیا خوب سجن دیاں اکھیاں نے جویں بھر کے سرائیاں رکھیاں نے او تسی اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چند شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جے او رخ تو نقاب اٹھاوے تے جے او نکلے سیر کرن نو سارا گلشن سیس نواوے ایتھے دھرتی لف جاوے جیو مایا قدم ٹکاوے تے جیو کھولے پیٹ
زلف دے ایتھے راہی راہ بھول جاوے اوے نین نشیلے مست رسیلے سونا نینی گجل پاوے آ کھگڑے تے انج پہ جاپے جویں میں خانہ کھول جاوے بجلی دردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے او توبہ توبہ حسن سجدہ سارے سنگی ہاتھ چاہ کے تھے آخر تائیں او توبہ توبہ حسن سجدہ چال نہ جھلی جاوے علم خدا نے انہ دیتا عقلہ وچ نہ آوے عقل خدا نے انہی دیتی علمہ وچ نہ آوے کی اجاد نظر وچ ہو دی جو آوے ویک جاوے آزم ایڈا سونا مائی سانو کدھر نظر سبحان اللہ آزم ایڈا سونا مائی سانو کدھر نظر نہ آوے عزیزان احمد اللہ ہر شے خلقی محمد عربی دی ذات اقدس واسطے دی تائیں تے اعلیٰ حضرت امام اہل سنت میرے اعلیٰ حضرت ارشاد فرمایا زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں گے وہاں تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے مولانا حضرت ارشاد فرمایا جناح میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن جناح میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن سزائے موہن پہ ایسے منن یہ امن و امان تمہارے لیے عزیزان من اللہ عز و جل اتنی نعمتاں نال بندے نو نواز دیتا ہے کہ اگر وہی رب ایک تکلیف بھی دے چھڑے نا اون بھی برداشت کرنا سکھے اس جو اتنی نعمتاں بندے نو نوازیا ہے اتنی نعمتاں بخشیاں نے ہر نعمت عزیزان من ایک ایک نعمت سا ساری زندگی سجدے دے وچ سیری رکھی ہے تے شکر ادا نہیں کرتے تے وڈیاں ان ساری نعمتاں نو ایک پاسے بھی رکھو تے جڑی محمد عربی جیسی رحمت عطا فرمائی اوندا پلڑا مڑ بھی سبحان اللہ اس بات تے لاکھ لاکھ کروڑا شکر رب دا ادا کرتے رہیے کہ رب محمد عربی دا امتی بنا کے نازل فرمائے سبحان اللہ وہ اتنیاں نعمتاں جو بندے نو عطا فرما دے وے تے ایک وقت وہ آزمائش بھی پا لوے تے گھبرایا نہ کرو عزیزان ان دی بارگاہ دے وچ مڑ بھی شکر ہوندا ادا کیتا کرو کہ اگر اس ایک آزمائش دے بھی چھڈیے تے اونیاں نعمتاں نو تے یاد کرو اس کتنا نواز دیتا ہے سبحان اللہ حضرت لقمان علیہ السلام قرآن دے وچ اللہ انہاں دا تذکرہ فرمایا اللہ ارشاد فرمایا لقمان کو ہم نے حکمت و دانائی بخشی حضرت لقمان ایک رئیس ایک مالک کا انہاں دے کول ملازمت کر دیا ڈیوٹی کر دیا ان دی اس جڑا مالک ہے انہاں دا ان دی اتنی محبت حضرت لقمان دے نال پیدا ہو گئی اتنا انس حضرت لقمان دے نال کردا کہ جدوں بھی ان دے کول کوئی نمی شے نہیں کرنی نا کوئی بھی فروٹ آ گیا کوئی سبزی آ گئی تو اس پاؤں حضرت لقمان نو صدقہ کرنا توجہ ہے حضرات سبحان اللہ توجہ ہے نا سبحان اللہ اس حضرت لقمان نو صدقہ کرنا حضرت لقمان نو آکھنا ایتھے میرے کول پاؤ جی تے اس آپ کٹ کے وہ فروٹ وہ پھل جڑا ہے وہ کٹ کے دینا کرنا حضرت لقمان پاؤں تناول فرمانا پاؤں کھانا ان دے تو بعد اس انہاں دے مالک جڑا جنہاں دے کول حضرت لقمان ڈیوٹی کر دے انہاں بعد وچ کھڑا کرنا اتنی محبت اس بندے نو حضرت لقمان دی نیک سیرت نو ویکھ کے ہوئی ایک دفعہ اس مالک دے کول اس رئیس دے کول خربوزے آ گئے ڈھیر سارے جدو خربوزے ان دی بارگاہ دے وچ پیش کیتے گئے اس نوکر نو آکھیا کہ لقمان نو سد کے لیا اس پاؤں کھانے ان دے تو بعد میں کھا سکتا حضرت لقمان نو بلایا گیا حضرت لقمان آئے
اس رئیس آپ کٹ کے خربوزے جڑے نے حضرت لقمان نو ایک ایک پھاڑی کر کے دیندا رہے. حضرت لقمان 70 پھاڑیاں خربوزے کھا گئے. کتنیاں پھاڑیاں جی؟ 70 پھاڑی. حکایات روم دے وچ مولانا رومی صاحب اس گل نو نقل کیتا, اس واقعے دی حکایت نو نقل کیتا. ارشاد فرماندے نے 70 پھاڑیاں حضرت لقمان کھا گئے. ایک پھاڑی بچی, اودو حضرت لقمان آکھیا جی ہن ایک جڑی ہے تسی کھا لو. ادو رئیس وہ پھاڑی چاہیے تو اس آخیا یار بڑا ہی کوئی میٹھا خربوزہ ہونا ہے جڑا لقمان 70 پھاڑیاں کھا گیا. اس فوراً جڑا وہ منہ دے وچ رکھیا تے جویں ہی اس خربوزے دی پھاڑی منہ دے وچ رکھی عزیزاں نے اوویں ہی باہر کٹ جائے. اتنا کوڑا خربوزہ کہ زبان تو لے کے حلق تائیں ہر جگہ تے کڑواہٹ پھیل گئی. ادو اس حضرت لقمان نے مخاطب کر کے آخیا تو 70 پھاڑیاں کوڑے خربوزے دیاں کھا گیا. حضرت لقمان اگو جواب دیتا, ارشاد فرماون لگے اے یو ہاتھ تھا جن وچوں اگے لکھاں نعمتاں رب دیاں مٹھیاں کھادیاں. لکھاں رب دیاں مٹھیاں نعمتاں کھادیاں نے, تے اج اگر ایک کوڑی شے کھا لئیے تے لقمان نو فرق تے کوئی نہیں پے گیا. عزیزان من تسی بھی یہی تصور ذہن وچ رکھو کہ اگر او ذات کسے وقت آزمائش وچ پا بھی چھڈے نا تے اے گل بھی تے یاد رکھی کرو اے اوہی ذات ہے جس اگے تینوں اتنیاں نعمتاں عطا فرمائے. تے انہاں نعمتاں یہ ساری نعمتاں ایک پاسے, پر جڑا اس اپنا یار عطا فرمایا وہ ایک پاسے. دعا ہے جڑیاں گلاں کیتیاں نے اللہ سمجھن دی توفیق عطا فرماوے تے سرکار دو جہان نال عشق و محبت دے رشتے قائم کرن دی توفیق عطا فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.